دیتیاں نے جانا میرے مصطفیٰ دے یار صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویخ لو رحمت اللہ وبرکاتہ بس ٹھیک نحمدہ و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وکان حقا علینا نصر المومنین تھوڑی جی آواز اچھی کرو نالے ایکو تھوڑی جی نالے تیز تھوڑی جی ایکو حضرات محترم تھوڑی دیر دے بعد انشاءاللہ الرحمن علامہ ابتسام الہی ظہیر صاحب تشریف لے آ رہے ہیں حافظہ اللہ تعالی حافظ عبدالروحی ازدانی صاحب حافظہ اللہ تعالیٰ نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے مولانا محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالیٰ اللہ تعالیٰ انہوں نے علم و عمل برکت فرمائے خطیب اسلام مولانا امتیاز قصوری صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن جس وقت میں حاضر ہوئے سخت گرمی دے اندر جلسہ رکھ دیتا ہے مولانا خلیل دیو صاحب اور احسان الہی ظہیر صاحب اور دیگر احباب بندیشہ صاحب نے ماشاءاللہ اور دیگر احباب نے جلسہ رکھ دیتا ہے میں سمجھنا تہاڈی بڑی بہادری ہے اور منڈے پنڈ دے لوگ ہیں نہیں بڑے بہادر بوڑے وال باٹھاں سجاداں سٹھیالا انہاں ساریاں پنڈاں ہی پھر لو انہیں بال کتے بھی نہیں جنہیں بال منڈے پنڈ اور نہ ہی اس وجہ تو رکھا گیا منڈا پنڈ اللہ مزید فزید اور دوسری بات یہ ہے پھر بچے ہوشیار بڑے نے بڑے تیز بڑے نے ایتھے بہ یار ایتھے بہ او مولوی آ گیا او مولوی آ گیا ایک مولوی مگر رہ گیا میں سن رہا سا وہ علامہ احسان الہی ظہیر صاحب دا پتر ابتسام الہی ظہیر صاحب آ رہے نے بس وہ بھی تھوڑی دیر تک پہنچنے والے نے میں صدقے جاواں مالک سونیا جڑا تیرے دین دی خاطر جان قربان کردا ہے تو بچیاں دی زبان تے بھی اس دا نام چڑھا دے علامہ احسان الہی ظہیر صاحب دا پتر آ رہا ہے ابتسام الہی ظہیر صاحب بچے کہہ رہے سے یہ اللہ دا خاص احسان اور خاص فضل ہے ایسے کام کر جائیے کہ لوگ یاد کرن موت اس کی ہے جسے دنیا کرے یاد وگرنہ جہاں میں سبھی آئے ہیں مرنے کے لیے بہار دنیا ہے چند روزہ نہ چل یہاں سر اٹھا اٹھا کر اللہ نے ایسے ہزاروں نقشے مٹا دیے ہیں بنا بنا کر لوگ مٹی سے سونا تلاش کرتے ہیں ہم نے سونے کو سپرد خاک کیا ہے علامہ احسان الہی ظہیر شہید اور علامہ حبیب الرحمان یزدانی شہید ایویں نہیں ہو رہی انہیں جانا قربان کی تھی اور جانا ہی صرف قربان نہیں کی تھی جانا قربان کر کے بھی جاندے جاندے کہہ گئے کہ جان دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا میرے معزز محترم اور مکرم سامعین کرام جدو زندگی اور موت اللہ دی خاطر انسان بنا لوے ارادہ کر لوے اور اللہ دا ہو جائے کسی نے بڑی پیاری بات کہی ہے مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دو مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دو تیرے نام پہ مٹا ہوں مجھے کیا غرض نشان سے مالک اتنا مہربان
اور قدردان رب سونا ہے۔ منڈا پنڈ والیو آؤ اپنے مالک نو خوش کریے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم واللہ غفور رحیم۔ استاد جی ساؤنڈ بڑا ودیا ہے، صرف یہ آواز صحیح نہیں۔ ملک پاکستان بڑا سونا ہے، کدی بی بی آ جاندی ہے، کدی کوئی بندہ آ جاندہ ہے، چوڑا ہی آ رہی ہیں، بندہ شندہ اجے کو نہیں آیا۔ تے سپیکر تہاڈا بڑا ودیا ہے، اینو صرف سیٹ کرو، آواز دی صحیح کرو، ساؤنڈ بڑا کمال ہے۔ میں جڑی بات تہاڈے گوش گزار کرنا چاہنا، میرے دوستوں توجہ فرمایا جے، اللہ کریم فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے اللہ تو ڈر جاؤ، اللہ تو ڈر جاؤ، وآمنوا برسولہ، اور میرے رسول علیہ السلام تے ایمان لے آؤ، یؤتکم کفلین من رحمتہ، میں تو انہوں ڈبل رحمتاں عطا کرانگا۔ او پتر نیٹ بند کر، میں تینوں تو انہوں ڈبل رحمتاں عطا کرانگا، ویغفر لکم، اور تو اڈے گناہاں معاف فرما دیاں گا، واللہ غفور الرحیم۔ میرے دوستو مالک کتنا مہربان۔ وہ آواز کرو جب میں جلسے جایا، وہ آواز اگر تمہیں یاد ہے نا، جب میں جلسے جایا جیڑی آواز مولانا امتیاز قصوری والی، اگر کر سکتے ہو، نہیں تو پھر صبر۔ حضرات توجہ، اللہ سبحانہ و تعالی، بس ٹھیک ہے اتھے رہیں گے، اللہ سبحانہ و تعالی فرماندے نے میرے کولو ڈر جاؤ، تے جیڑا اللہ تو ڈر گیا وہ تر گیا۔ سنو ایک اور آیت تو ہم سناؤں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اے ایمان والیو اللہ تو ڈر جاؤ، اور گل سچی کریا کرو، گل سیدھی کریا کرو۔ ایتھے ٹھیک ہے، شکریہ، تھوڑا جا کٹ کرو، سیٹی بند کرو، نہیں ایتھے آؤ مینوں اوتھے باؤ۔ فرمایا اللہ کریم نے اینوں نہیں ہن چھیڑنا، خدا واسطے اے اللہ سبحانہ و تعالی فرما دے نے اے ایمان والے اللہ تو ڈر جاؤ، وقولوا قولا سدیدا، گل سچی کریا کرو، گل سیدھی کریا کرو۔ فجر ہوئے، زور ہوئے، عصر ہوئے، مغرب ہوئے، عشاء ہوئے، سردی ہوئے، گرمی ہوئے، چوک ہوئے، چرستہ ہوئے، مسجد ہوئے، مدرسہ ہوئے، بازار ہوئے یا کوئی پارک ہوئے، دن ہوئے یا رات ہوئے، ہنیرا ہوئے یا سویرا ہوئے، گل سچی کریا کرو۔ قولوا قولا سدیدا، گل سچی کریا کرو۔ جدوں تسی سچی گل کرو گے میں تواڈے گناہاں نوں معاف فرما دیاں گا، جنت تواڈے نام الاٹ فرما دیاں گا، سارے جہان دیاں کامیابیاں تواڈی جھولی چ پا دیاں گا۔ ایڈا ساڈا مالک مہربان ہے، قدردان ہے، ساڈا سونا مالک کتنا قدردان ہے۔ تو سنو نا، پاک پیغمبر علیہ السلام فرما دینے علیکم بالصدق، سچی بات کریا کرو، کیونکہ جیڑا سچے یہ نیکی دی طرف لے جاندہ ہے، اور نیکی جنت دی طرف لے جاندی ہے۔ بندے آتو حکم من لے سونے رب دے، زندگی دے سا نہیوں مل لب دے، موتوں پیچھے ویلا، موتوں پیچھے ویلا نہیوں، ہاتھ آمنا نیکیاں کمال ہے جنا نال جامنا۔ اس واسطے اللہ نے تھوڑا جا آواز یار تیز کرے، معمولی جا آواز تیز کرے، پھر آواز بہ گئی، کی مسئلہ ہے؟ نہ تو جنریٹر چل رہا، بجلی بھی ہے اور حکومت بھی باجی مریم دی، اجے تے نہیں چلتا، انہیں کدوں چلنا ہے؟ جدو چاچا الیاس آیا یا ماما اسحاق آیا۔
اس واسطے میری بات ایتھے رہن دے یار، خدا واسطے ایتھے انہوں چھیڑنا نہیں، ایتھے ہوں کٹنا نہیں چاہیے۔ اگر یہ بات کٹی تو پھر سمجھو انہوں کون آ کے کٹاندا ہے؟ کوئی شیطان ہے جڑا مجمع داخل ہویا، مار مار کے لتروں سور بنا دیو جڑا ایتھے آ کے شیطانی کرے۔ میں جڑی بات کرنا چاہنا توجہ فرمایا جے، علیکم بالصدق، سچی بات کریا کرو، سچی تے گل سنو نا، سچیاں دیاں کیا باتاں نے، میں تانوں قرآن سناواں تہاڈا ایمان تازہ ہو جائے، بلکہ ایمان ود جائے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والے اللہ تو ڈر جاؤ، سچیاں دے نال دے ہو جاؤ۔ میں صدقے جاواں صدیق سچے رضی اللہ تعالیٰ نو، فاروق سچے رضی اللہ تعالیٰ نو، عثمان سچے رضی اللہ تعالیٰ نو، علی المرتضیٰ سچے رضی اللہ تعالیٰ نو، طلحہ زبیر سعد سعید مہاجرین و انصار، نبی علیہ السلام دے سارے یار رضوان اللہ علیہم اجمعین سچے۔ میں قربان جاواں صدیق اکبر دے بارے تے خصوصی طور تے رب نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ آواز پھر کٹ گئی ہے تھوڑی جی، یہ کو رہن دے یار، بڑی سونی لگ دی۔ فرمایا اللہ کریم نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ میرا دل کردا ہے میرے مالک نے جڑا میرے ٹائم دیتا ہے نا، میں تو انہوں رب دا قرآن سناواں تے صدیق اکبر دی گل آئی ہے، کیوں نہ پھر گل سناواں۔ ایک سوہنا یار مل گیا میرے سوہنے نبی نو، میرے بارے بھی بول چھڑو، بولو، چلو بول پو یار۔ وہ پرانا بندہ تہاڈا خادم ہے، پرانا بندہ تہاڈا نوکر، میں ان تقریر کرن واسطے نہیں آوندا، نہ میرے کولوں ہوندی ہے، سفر نہیں کیتے جاندے، تہانوں ویکھن واسطے، تہاڈی زیارت دیدار ملاقات واسطے آ جائیدا ہے، علماء کرام دیاں تقریراں سنن واسطے آ جائیدا ہے، پرانا تعلق نبھان واسطے آ جائیدا ہے، تہانوں رب دا قرآن سنان واسطے، پاک پیغمبر علیہ السلام دا شان سنان واسطے آ جائیدا ہے۔ تے زیادہ میں علماء کرام نو سنن واسطے آؤنا، تہاڈی زیارت واسطے آؤنا، تہاڈے کولوں معافی منگن واسطے آؤنا کہ اتنے طویل عرصے دے اندر کسے وقت کوئی اونچ نیچ کوڑی تتی مٹھی پھکی گل ہو گئی ہوئے، معاف کر دیا جے تہاڈی مہربانی، تسی مینوں زمین تے معاف کرو گے، میرا اللہ سونا مینوں عرش برین تے معاف فرما دے گا۔ میرے دوستو میرا دل چاہتا ہے میں تو انہوں قرآن پاک سناواں، سنو ذرا اللہ دا قرآن۔ رب تعالیٰ نے ایک اور مقام تے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعداً علیہ حقاً فی التوراۃ والانجیل والقرآن۔ کتنے پیارے صاحب، نبی علیہ السلام دے یار کتنے پیارے، کتنے یار سونے پاک پیغمبر علیہ السلام دے۔ میں صدقے جاواں ایڈے سونے یار نبی علیہ السلام دے رب فرماندے نے میں انہاں نال سودا کر لیا، انہاں دیاں جاناں دے نال، انہاں دے مالاں دے نال، مال منوں دے دیو، جان منوں دے دیو، میرے کولو جان تے مال دے بدلے جنت لے لو۔ صحابہ دیتیاں نے جانا، رانا صاحب سننا، رانا علی حسن صاحب سننا ذرا، صحابہ دیتیاں، تھوڑی جی آواز پھر یار کٹ گئی ہے، ذرا تیز کرو۔ صحابہ دیتیاں نے جانا، میرے مصطفیٰ دے یار، صحابہ دیتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو،
حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں اوتھی کر دے تیری مہربانی میں معاف کر دے میں نہیں کہنا دوبارہ معافی دے دیا تیری مہربانی میں نہیں کہی صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کوڑیاں تے لیٹ کے او ہولی نیچے بولیا کنے سانو کیسے کنے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے میرے مصطفیٰ علیہ السلام دے یار اتنے پیارے کمال نبی علیہ السلام دے یار کم من فیاتن قلیلاتن غلبت فیاتن کثیراتن بیزن اللہ واللہ ما الصابرین اور ایک مقام سننا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ ایڈے سونے یار نبی علیہ السلام دے میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے امامان اٹھایا رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اور بہادر کنے سن نبی علیہ السلام دے یار بہادر کنے سن کھلو گے 313 سینہ تان کفر دے اگے نبی علیہ السلام دے صحابہ دے کھلون دا انداز آج زانہ نہیں سی کافران دے سامنے مرو نہیں سنا اتنا جو میں مر گیا جو بندہ ختم ہو گیا کمزور ہو گیا نا کافران دے مقابلے تے اس طرح ڈٹ کے کھلو گے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے بھجے ابو جہل دی گردن لا کے رکھ دیتی وچ نبی جی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اور سن لو جب تک مکیے جب تک مکائے جب تک زمین جب تک زمائے جب تک ارض و سماعہ نظام قائم تے دائم رہے گا گلستانہ چ گلنے چمنستانہ پھولنے بلبلہ چہک دیاں کلیاں مہک دیاں جب تک مشرق ہے جب تک مغرب ہے جب تک شمال ہے جب تک جنوب ہے جس طرح صحابیاں نے دین دی خاطر جانا قربان کی تھیاں آج انشاءاللہ وہابی قرآن دی خاطر جانا قربان کرنے کے محمد دی شان دی خاطر جانا قربان کرنے صداقت مسلک حق اہل حدیث صداقت مسلک حق اہل حدیث عظمت صحابہ رفت صحابہ بلندی صحابہ شیر پنجاب مولانا منظور احمد صاحب جیڑی آیت کدی مولویاں نہیں سی نہ پڑھی خطبے جمعے ڈر دے سن مولوی ڈر دے سن جہاد والی آیت پڑھ دے نہیں سن جے پڑھ دے سن تے کمب دے سن جے کمب جاندے سن تے کئی ڈگ پیندے سن کئی پڑھن تو بعد آندے سن پانی پیاؤ بیوی اگر کہندی سی اج بجے لگ دیو کہندا جہاد والی آیت پڑھ کے جہاد والی آیت او جناب انڈیا دے کافر بار بار پوچھ رہے ہیں بنیان مرسوس کیا ہے یہ بنیان مرسوس کیا ہے اللہ احسان لئی بندیشے دا بیاہ کر دے یار اللہ سونے اینے بیاہ نہیں اینو بھی بیاہ شاہ اے سی والے کمرے بیٹھے سا اے سی کام چھڑ گیا یا اللہ اینو بیاہ دے اے ہن کہہ رہا سی کہ زیادہ برادری چ بیاہ ہویا نا میں او دیاں دیگاں مودیاں کر دے
मौलवी जी मेरे लिए दुआ करो। इन्निया दा मैं परवरदिगार जी मैं मुसाफिर बंदा, मैं गुनाहगार बंदा, आज दिन कसार बंदा, पाक पैगंबर ने सलाम दी खत्मे नबूवत दी चौखट दा चौकीदार बंदा, तुहाडा इबादत गुजार बंदा, गुनाहगार बंदा, बेइलम बेअमल बेअकल बंदा, मैं दुआ करन लगा मेरे मालिक जी मैं मुंडे पिंड दे इस जलसे दे अंदर वलियां दे गांव दे अंदर ये तुहाडे वलियां दा गांव है मेरे रब जी, मैं एक दरखास्त देन लगा या मेरे इला जिवें हुंदा जे एहसान लई विआह, परवरदिगार जी इनू विआह छड़ो सारे मिल के आमीन कह दे। साडे एक मौलाना साहब हुंदे सन, उन्हां दी बीवी फौत हो गई, राणा अली हसन साहब गल बड़ी सुनने वाली, बीवी मौलाना साहब दी फौत हो गई, मैनू कहन यार दुआ कर अल्लाह पाक मेरा सबब बनाए, या अल्लाह मेरा सबब बना, अल्लाह मेरी बीवी नू जन्नत अता फरमा, फौत होने वाली नू या अल्लाह मैनू होर बीवी अता फरमा। रोज साडे कोल दुआ करवाए तो एक दिन कहंदा अज मैं एक बद दुआ करनी जी तो दुआ कर छो मेरे लिए ब्याह दी। मैं बद दुआ की करनी, मैं कहना या अल्लाह जे मेरी बीवी मारी जे तो इन्हां भी सारियां दियां बीवियां मार छड़ो। मैं यार ये भी किसी दिन ये ना कह दे कि या इलाहल हक सारे मुंडे पिंड वाले दियां बीवियां चक, की पता के बंदे का की पता। इस वास्ते जनाब मैं गल करना चाहना या उमैर साहब तवज्जो फरमाया जे, मैं सदके जावा सहाबा कितने प्यारे सन, सैयदुल अंबिया दे यार, इमामे कायनात दे यार, पाक पैगंबर दे शागिर्द, नबी अलैहिस्सलाम दे परवाने, नबी अलैहिस्सलाम दे ताबेदार, नबी अलैहिस्सलाम दे हुबदार, दीन दे वफादार, सारे सहाबा जन्नत दे हकदार। उच्ची कहो सुभान अल्लाह। अजे तुहाडी आवाज नहीं आई, एक बार फिर आखो। राणा साहब तुहानू गल सुनावा, आका के असहाब सितारों की तरह है, मेरे मुस्तफ़ा अलैहिस्सलाम दे यार आका के असहाब सितारों की तरह है। इस्लाम है इस्लाम है इस्लाम है इस्लाम है दरिया वो किनारों की तरह है। अबू बकर उमर हैदरो उस्मान देखिए, इस्लाम है मस्जिद वो मीनारों की तरह है। इस्लाम है मस्जिद वो मीनारों की तरह है। इस्लाम है मस्जिद वो मीनारों की तरह है। बात मेरी सुन लो और गौर कर लो, बात मेरी सुन लो और गौर कर लो। आका है कुरान वो सिपारों की तरह है। अजी आवाज नहीं आई, उच्ची आखो। आओ तुहानू अल्लाह दा कुरान सुनावा, सोने दे यार कितने प्यारे। अल फरमाया अल्लाह करीम ने अत्ताइबून अल आबिदून अल हामिदून अस्साइहून अर्राकिऊन अस्साजिदून अल आमिरून बिल मारूफ वन्नाहून अनिल मुनकर वल हाफिजून लिहुदूदिल्लाह वबश्शिरिल मुमिनीन। कुरान कुरान। आओ एक और मकाम सुनावा, तुहाडा ईमान मजीद वध जाए। मेरे नबी ने सलाम दे यार सारे ईमान वाले, और ईमान कुरान सुन के मोमना दा ईमान वध जांदा है। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नमल मुमिनूना अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाह वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून। अल्लज़ीना युकीमूनस सलात व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। उलाइका हुमुल मुमिनूना हक़्क़ा लहुम दरजातुन इंदा रब्बिहिम व मग़फ़िरतुन व रिज़्क़ुन करीम। जो सारे हो इब्तिसाम साहब ने इत्थे आना, बंदे दे पुत्रो उरा इधर मरो,
ادھر تقریر میں ادھر کر رہا تسی ادھر بھجے جاندے ہو ابتسام الہی ظہیر صاحب تہاڈی مہربانی ہے چھیتی چھیتی آ جاؤ نہیں تے پورا پنڈ جیڑا باہر نکل کے سڑک تے آن لگا جے توجہ فرماؤ جی میں جڑی گل تانوں سنانا چاہنا میرے نبی دے یار کتنے پیارے اللہ فرماندے نے یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اور ایک مقام سننا ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین اور ایک مقام سنو اللہ کریم دا فیصلہ رب ذوالجلال فرماندے نے فرمایا وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون۔ اور میرا دل کردا ہے حافظ قرآن آ گئے نے مبلغ اسلام آ گئے نے مفکر اسلام آ گئے نے اور ترجمان مسلک اہل حدیث دے عظیم ترجمان آ گئے نے اور ابن علامہ احسان آ گئے نے گل سنو پروانہ قرآن آ گئے نے اگے سنو مجاہد اسلام آ گئے نے ساڈی جند جان آ گئے نے اور منڈا پنڈ والے ہو خوش ہو جاؤ ساڈے خصوصی مہمان آ گئے نے اللہ حافظ صاحب کی زندگی جو برکت کرے اچھی آمین کہو اگر آلین دیو آلین اس واسطے توجہ فرمانا ذرا صحابہ اور صحابیات دا مقام ان المسلمین اٹھ کے سارے دوست استقبال کرے علامہ صاحب کا سارے دوست اٹھ کے استقبال کرے علامہ ابتسام صاحب کا سارے دوست اٹھ کے استقبال کرے نعرہ تکبیر نعرہ تکبیر علامہ ابتسام لائی ظاہر اہل حدیثوں کا حکمران ابتسام اہل حدیثوں کا حکمران دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا اہل حدیثوں کا حکمران چلو بھائی آیا آیا کیا بول دے آیا آیا اہل حدیثوں کا حکمران پاٹے سارے آ گیا ترانہ سننا موومنٹ پاکستان اور چپ کرو انج نہیں بیاہ ہوندا ماشاءاللہ احسان الہی بندیشہ صاحب دا بیاہ ہو جانا ہون انشاءاللہ جویں نے نعرے مارے نے انج لگدا سی زندگی دے آخری نعرے پہ ماردا ہے ماشاءاللہ حافظ صاحب اہلا و سہلا مرحبا میں بھائی کہاں گا اہلا و سہلا تساں کہنا مرحبا اہلا و سہلا اہلا و سہلا ویلکم ٹو منڈا پنڈ حافظ صاحب اہلا و سہلا ابتسام الہی ظہیر صاحب میری جان تیری جان اہل حدیثوں تکبیر نعرہ تکبیر وہابیوں کا حکمران وہابیوں کا حکمران وہابیوں کا حکمران دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا اہلا و سہلا مرحبا مرحبا اہلا و سہلا اہلا و سہلا وہابیوں کا حکمران حضرت علامہ ابتسام الہی ظہیر اور مار ساتھی اسٹیج خالی کر اور نعرے مار لے جب تک تیرا وضو نہ ٹوٹا تو باز نہیں ہونا حضرات توجہ فرما بیٹھ جو جڑا کم میں کرن لگا سا میں تو انہیں ایک گل آئی دساں تسی سارے ہی بڑا پیار کر دے ہو پر میرے دل وچ اللہ نے جڑا پیار پایا نا وہ تسی اس پیار تک نہیں پہنچ سکتے لیکن میں تو اڈیاں محبتاں ویندا رہی نہ یار کی ہو گیا کوئی بہن دے یار وہ لوہے دا ٹرالا ہے کہ انہوں کی ہو چلے حضرات توجہ فرماؤ ذرا ماشاءاللہ سارے میرے وال ویکھو
इन्नल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात वल कानितीन वल कानितात वस्सादिकीन वस्सादिकात वस्साबिरीन वस्साबिरात वल खाशिईन वल खाशियात वल मुतसद्दिकीन वल मुतसद्दिकात वस्साइमीन वस्साइमात वल हाफिज़ीन फुरूजहुम वल हाफिज़ात वज़्ज़ाकिरीन अल्लाह कसीरम वज़्ज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतम व अजरन अज़ीमा। बैठ जाओ भी बैठ जाओ, इतनी आवाज नहीं आनी चाहिए, खामोश हो जाओ। हजरात तवज्जो फरमाना, जेड़ी बात तुहानू सुनाना चाहना, वातसिमू बिहब्लिल्लाहि जमीअन वला तफर्रकू वज़कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम आदान फ़अल्लफ़ बैन क़ुलूबिकुम फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना। यार बैठ जाओ प्लीज प्लीज सिट डाउन, बैठ जाओ मेरे दोस्तों। या माशरल मुस्लिमीन इजलिसू इजलिसू जज़ाकुमुल्लाह खैर। मैं तो एक गल और सुनावा, ये ने साडी जिंद जान इब्तिसाम साहब, इधर देखो, मुहिब्बे रफुल यदैन मुहिब्बे सैयदुस सकलैन सल्लल्लाहु अलैहि वसल्लम। अगली गल सुनना जरा, मुहिब्बे रफुल यदैन मुहिब्बे हसनो हुसैन रजी अल्लाह तआला अन्हुमा। करोड़ा मुसलमाना दे दिलां दा चैन और कुरानो सुनना मोमिंट दे चेयरमैन। ए जनाब बैठे ने साडी जिंद जान हाफिज इब्तिसाम इलाही ज़हीर साहब। गल सुनना, मुहिब्बे बदरे मुनीर अल्लामा इब्तिसाम इलाही ज़हीर। तुहानू एक और गल सुनावा, एक केड़ी हस्ती दे बेटे ने, एक इस बाप दे बेटे ने, एक इस बाप दे बेटे ने। ध्यान दे नाल सुन लो, ओ अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह, जिन्हां अल्लाह करीम ने बकी दे अंदर मदीने दफन करवाया। अल्लामा शहीद दे मुखालफो सुन लो ना, तुसी अल्लामा शहीद नू मदीने ही चो कढ़ सकदे हो ते ना साडे सीने ही चो ही कढ़ सकदे हो। शहीद मिल्लत अल्लामा एहसान इलाही ज़हीर, शहीद मिल्लत अल्लामा एहसान इलाही ज़हीर, हज़रत अल्लामा हबीबुर रहमान यज़दानी, अल्लामा इब्तिसाम इलाही ज़हीर, शेर पंजाब मौलाना मंजूर अहमद साहब। और एक मैं गल करना चाहना, और एक बात करना चाहना, तो अजो फरमाया जे जरा ध्यान नाल सुनिया जे। अज अल्लामा साहब रहमतुल्लाह अलैह दा तज़किरा हो रहा, चर्चा हो रहा है। अल्लामा साहब दियां दास्ताना सुनाइयां जा रही ने, ईमान अफरोज उन्हां दे वाक़यात सुनाए जा रहे हैं, जुरत बहादरी दे दलेरी दे किस्से बयान कीते जा रहे हैं। और मेरे दोस्तों किला लक्ष्मण सिंह तो लाहौर तो मेरे दोस्तों रियाज जाना, सऊदिया तो तैयारे दा आना। मैनू ना काजी साहब ने दसिया, काजी अब्दुल रज़ाक साहब रहमतुल्लाह अलैह जामिया मुहम्मदिया दे उस्ताद फरमान लगे, शेख इब्ने बाज ने कहा, ओ शेख इब्ने बाज जेड़े मुफ्ती सन सऊदिया दे और अल्लामा साहब दे उस्ताद सन, उन्हें एक जुमला बोलिया, फरमान लगे आज बकी में उसको दफन किया जा रहा है, आज बकी में उसको दफन किया जा रहा है जो अफजल मिन्नी व उस्ताजी, जो मुझसे बेहतर है और शगीरद होने के बावजूद मेरा उस्ताद है। वाह अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह। रोका था जिस तरफ से नबी अकरम, अल्लामा उस तरफ नहीं झांकते थे, इसीलिए जाबिर हुक्मरान लोगों अल्लामा की ललकार से कांपते थे। अल्लामा जो रोकर दुआ मांगते थे, खुदा से हबीबे खुदा मांगते थे। हकीकत पे ये बात मबनी है लोगों, मदीना में थोड़ी सी जा मांगते थे। और मैं मुंडा पिंड के अंदर ये बात कह रहा, अल्लाह जानदा है, मैं समा चुका वा, एक गल सुना चुका वा, सारे पाकिस्तान के अंदर चक्कर ला चुका वा और लोगों ये दस चुक चुका वा। केड़ी गल? मैं आख्या सुनो, अल्लामा शहीद दे मुखालफो, और तुसी जिंदा भी मरे हो और अल्लामा शहीद मर के भी जिंदा है।
اور قرآن وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. ایک باری پھر نعرہ مارو، نعرہ تکبیر. قیم الہی ظہیر صاحب، علامہ صاحب ماشاءاللہ منڈے پنڈ بھی تشریف لے آئے جیڑے اج بقیع چ ستے نے. قیم الہی ظہیر صاحب مر گئے ہو. قیم الہی ظہیر صاحب اور منڈے پنڈ والے ہو، تسی خوش نصیب ہو. اس پنڈے چ علامہ شہید تشریف لے آئے. اج علامہ شہید دا بیٹا بھی آیا ہے، علامہ شہید دا پوتا بھی آیا ہے. سبحان اللہ. قیم الہی ظہیر صاحب، قیم الہی ظہیر صاحب. ایک نعرہ اور مار چھڑو، حضرت مولانا میں شیر پنجاب مولانا منظور احمد صاحب. گل سن والی جے سنو قرآن پاک. وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ. میں قرآن پاک تو صدقے جاواں تے گل سنن والی جے میرے دوستو. حق کی راہ پہ، حق کی راہ پہ چلنا کب معمولی ہے. رانا علی حسن صاحب میرے والے ویکھو. وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا. حق کی راہ پہ چلنا کب معمولی ہے. هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ وَدِينِ الْحَقِّ مودی کھچ وَدِينِ الْحَقِّ وَدِينِ الْحَقِّ وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا. تے پھر میں تانوں دعوت دینا چاہنا، دسنا چاہنا، گل سننا چاہنا، سنو ذرا گل سنانا چاہنا ہوں میرے دوستو. حق کی راہ پہ چلنا کب معمولی ہے. اس رستے میں قدم قدم پہ سولی ہے. وہ پہنچے گا کب اسلام کی منزل تک جس کے فکر کی گھوڑی لنگڑی لولی ہے. جس کے فکر کی گھوڑی لنگڑی لولی ہے. منافق ہے جو شہداء کے مخالف ہیں، منافق ہے جو شہداء کے مخالف ہیں. مانو یا نہ مانو بات اصولی ہے. مانو یا نہ مانو بات اصولی ہے. شہادت دیتے ہیں اللہ بہادروں کو، شہادت دیتے ہیں اللہ بہادروں کو. بزدل سمجھتے ہیں یہ گاجر مولی ہے. اور انشاءاللہ اسی بہادراں واسطے دعا کردے رہاں گے اور بہادراں دے نعرے لگاندے رہاں گے. بہادراں دا ساتھ نبھاندے رہاں گے. سارے مل کے کہو انشاءاللہ. اور اللہ جانتا انڈیا کلپدا پیا. بریانو محسوس کیا ہے؟ بریانو محسوس کیا ہے؟ ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کانہم بنیان مرصوص. اس واسطے پھر مودی دے بارے میں کیا؟ نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس. اماں تیری ویگن لگ دی ابا تیرا ٹرک. نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس. جہاد قیامت تک جاری رہنا پاک نبی فرمایا ہے. جہاد کرو کافراں دے نال وچ قرآن دے آیا ہے. جہاد قیامت تک جاری رہنا پاک نبی فرمایا ہے. جو فرمان نبی پیارے ہندائے برحق. نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس.
کن کھول کے سن لے مودی نبی دے اسی پروانے آ گل ساڈی نو نوٹ کر لے صحابہ دے اسی دیوانے آ ابتسام تیرا سر پاڑے گا منظور پنے گا لت نس مودی نس تیری ہو گئی